بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی خیریت نال ہو دے، دوستو اے گاں تساں اگے ویکھی ہونی ساڈے چینل تے، ساڈے فارم تے، ساڈے ڈیرے تے، اللہ پاک بھائی اور نصیب کرے جی، چونی پینی چگنی دینے جی، اللہ پاک سال لمے کرے جی، بہت اچھا جانور تے بہت ہی کھرا جانور ہے تے اگو بھائی اور دے نصیب نے، کوئی کسے دے نصیب نہیں بنا سکدا، ماپے اولاد دے نصیب نہیں بنا سکدے تے دعا کر سکنے ہیں جی، انشاءاللہ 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 کہ بھائی اور بہت اچھا جانور لگے دا تے لب دے نصیب نے تے بہت اچھے نے، گھر بہ کے بیٹھے باہر نے تے اللہ پاک گھر بیٹھے ہوں سونے جہا جانور دیتا ہے، اللہ پاک دے سا لمے کرے جی، خیریو آفیت نہ پہنچے جی، ادی چوائی دی ویڈیو بھی لائی سی، وہ بھی تساں ویکھی ہوئے جی، اج بھی لانی سی دوجی چوائی دی ویڈیو لانی سی، اج ادیاں کھیڈاں ہونیاں سن ہور تے، چلو پھر بھی اللہ پاک بھائی ہوراں نصیب کرے جی، چونی پینی دے جی، آپے پہ چون دی تے چوائی بڑی ہے، حاجی ہور کول تے اِنی نہیں، یعنی کہ چوائی ہوتی جویں گاں کول تھان چڈا، اللہ پاک دے بخت لمے کرے جی، خیر وی آفیت نال پہنچے جی بھائی ہوراں دے کول جی، اللہ بھائی ہوراں نصیب کرے، دوستو اے گاں جا رہی جی کھاریاں، کھاریاں دا پنڈ دا نام ہی میں تھانوں انشاءاللہ پوری ڈیٹیل دیاں دا کہ نام ہے بھائی ہوراں دا کتھے جا رہی ہے، بھائی ہور اونج نے باہر نوید نام ہے بھائی ہوراں دا، ضلع کھاریاں سپین بارسلونا وچ ہوندے نے جی، انہاں دے مامو فاروق تے ایک اور دا وی انہاں نام دسیا سی جی، میں وہ بھی تھانوں دسدا دا، اُدا وی نام دسنا جی، پچھے نے وصول نے گاں دے، ماشاء اللہ جی بہت اچھے بندے نے جی، تے اللہ پاک بھائی ہوراں نصیب کرے جی، چونی پینی چگنی دے جی، 2,05,000 دی ہے گاں گئی جی، اللہ پاک خیر وافیت رکھے جی، آج ہی نال بیٹھے نے جی، ہوں پتہ نہیں آج ہی کدھر جا رہے ہیں، چلو خیر ہوئے جی، خیر نال جان جدھر بھی چلے نے جی، آج ہی بھی نوید بھائی اللہ پاک تو نصیب کرے جی، چونی پینی چگنی دے جی، اللہ کرے خیر وافیت نال جی، تھوڑی امانت تھوڈے تک پہنچے جی، تھی ساڈے واسطے دعا کرو، تو دوستو ڈسکرپشن بھی نمبر دیتے ہیں، تو جی کسی دوست نو اور بھی کوئی گاں چاہیے ہوئے تو وہ رابطہ کر سکتا ہے دوستو، ساڈے کول ہے تو علاوہ بھی بہت گاواں نے، اج بھی انشاءاللہ کوشش کران دے، اے تو علاوہ بھی ایک دو گاواں ہیں، انہاں دی چوائی دی ویڈیو اپلوڈ کران دے، پوری کوشش کران دے جی، انشاءاللہ جی اج اور آ گئے واپس، تے جے نہ آئے تے پھر کل، گاں بھی ایک آئی سی اج صبح میں اپلوڈ کیتی سی، وہ تو بھی اج ہوراں کیا سی کہ ویڈیو شیڈیو بنائے جی، باقی اللہ پاک خیر کرے گا دوستو، ویڈیو لائک ضرور کر دیا کرو جی، مہربانی تھوڑی جی، ریکویسٹ کری جی تھوڑے اگے، چلو رینک کرنا شروع ہو جاتا ہے، جی شیئر کر سکو تو بھی دوستاں یاراں بیلیاں سجنا نال فیس بک تے اگے پیچھے شیئر کریا کرو جی، اگلی ویڈیو تک اجازت چاہواں دا دوستو، تے کوئی گل بات پوچھنی ہوئے واٹس ایپ ایمو تے رابطہ کر سکتے ہو، میرا نام عمران اسلم ہے، تسی ویکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی چینل جی، اللہ حافظ، اپنا خیال رکھو جی، دعاواں یاد رکھو جی، اوکے جی.